حضرات، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا نامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے اتے پیش کرن تو بعد رب العالمین احکم الحاکمین دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات تمام عالم اسلام اور بالخصوص ملک پاکستان دے اندر اللہ امن و سلامتی عطا فرمائے۔ عزیزان گرامی قدر، بندہ مومن دے کول اللہ نے اس نو جو نعمتاں عطا فرمائیاں نے، مال و دولت ہے وہ بھی ایک بڑی قیمتی چیز ہے، اولاد ہے بہت بڑی قیمتی چیز ہے، لیکن بندہ مومن دے کول سب تو زیادہ جو قیمتی اہم اور ضروری چیز ہے وہ ہے بندہ مومن دا ایمان۔ ساری کائنات کو زیادہ قیمتی چیز مسلمان دے کول، ایک ایمان والے دے کول، ایک بندہ مومن دے کول اس دا ایمان، یعنی کسی بھی قیمت دے اتے اس نو اپنے ایمان دا سودا نہیں کرنا چاہیے، کیونکہ ایمان ایک ایسی دولت ہے، ایمان ایک ایسی چیز ہے، ایمان ایک ایسا خزانہ ہے، ایمان ایک ایسی نعمت ہے کہ جس کی قیمت دنیا دے اندر نہیں ہے۔ اس ایمان دی قدر و منزلت، اس دی قیمت بروز محشر اللہ رب العالمین احکم الحاکمین دی بارگاہ دے وچوں ملے گی کہ بندے نے کتنا کامل ایمان رکھیا، کتنا ایمان دے اندر پختہ رہا۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی زندگی دیاں اگر مثالاں پڑھیاں جان، دیکھیاں جان، تو ابتدائے اسلام دے اندر یعنی جس وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اعلان نبوت فرمایا اور لوگوں نے جنہوں اللہ نے توفیق نصیب فرمائی اور جنہوں اللہ نے ایمان دے واسطے اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی صحابیت دے واسطے چنیا، انہوں نے جدوں ایمان قبول کیتا تو پھر زمانے بھر دیاں سختیاں، زمانے بھر دیاں مصیبتاں، زمانے بھر دیاں تکالیف، پریشانیاں انہوں نے سامنے آئیاں۔ کافرہ نے، مشرکین نے بے انتہا تکلیفاں انہوں نے پہنچائیاں، لیکن جدوں انہوں نے ایمان قبول کر لیا سی، ہن کوئی بھی دنیا دی تکلیف انہوں نے ایمان تو دور نہ کر سکی۔ حضرت بلال حبشی دا واقعہ، اس طرح دیگر کئی ایک صحابہ کرام، صحابیات جنہوں اہل مکہ نے، قریش مکہ نے، انہوں دے مالکہ نے جڑے غلام سن، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا کلمہ پڑھیا تو جس دے جڑے اس دے آقا انہوں دے مالک سن، انہوں نے بے انتہا تکلیفاں، بھوک پیاس دی تکلیف پہنچائی، مار دی تکلیف پہنچائی، ہر طرح دی تکالیف انہوں نے دتیاں گئیاں، لیکن انہوں دے قدم ایمان تو متزلزل نہ ہوئے، وہ ایمان دے اندر مضبوط رہے اور مارا کھا کے تکلیفاں جھیل کے انہوں دی زبان تو پھر احد دے نعرے جاری رہے، وہ پھر انہوں نے ایمان نو ترک نہیں کیتا بلکہ ایمان دی حفاظت کیتی، اپنے ایمان دے اتے قائم رہے۔ دنیا دے لالچ بھی انہوں نے دیتے گئے، لیکن
ایمان اتنا انہوں اللہ نے پختہ عطا فرمایا اور ایمان دے اندر وہ اتنے کامل ہوئے کہ کوئی بھی چیز انہوں دے قدم ایمان تو لڑکھڑا نہ سکے. تو پتہ ہے چلیا کہ ساری کائنات تو قیمتی چیز بندے کو جڑی ہے وہ ہے اس کا ایمان. اور ایمان دے اتے ہمیشہ اس طرح ثابت قدم رہنا چاہیے کہ دنیا دی کوئی تکلیف، دنیا دی کوئی پریشانی، دنیا دا کوئی لالچ بندے دے ایمان نو کمزور نہ کر سکے. آج دی حدیث مبارکہ بخاری شریف جلد اول کتاب الایمان دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت انس بن مالک، حضرت انس بن مالک او صحابی نے جڑے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر بچپن دے اندر محبوب دی خدمت دے اندر رہے 10 سال نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر گزارے. اور فرماتے ہیں کہ انہوں 10 سالہ دے اندر کوئی ایک موقع بھی ایسا نہیں کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے میرے تے ناراضگی کیتی ہوئے یا میں نے ڈانٹیا ہوئے یا میں نے جھڑکیا ہوئے. اگر میری کوئی غلطی بھی ہو جاتی تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم میں نے ڈانٹ دے جھڑک دے نہیں سن. یعنی یہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا اخلاق سی کہ اپنے خادمہ دے نال حضرت انس بن مالک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خدمت گزار رہے 10 سال، یعنی اپنے خادمہ دے نال بھی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا یہ رویہ سی کہ خادمہ نو بھی ڈانٹ ڈپٹ جس طرح عرب دے لوگ اپنے نوکراں نو، اپنے ملازماں نو، اپنے خادماں نو اس طرح دا رویہ انہوں نے رکھ دے کہ انہوں نے تکلیف در تکلیف دیتی جاندی. لیکن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اپنے کدی کسی غلام نو، کدی کسی خادم نو بھی ڈانٹیا ڈپٹیا یا جھڑکیا نہیں. تو حضرت انس بن مالک بیان کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 3 چیزاں ایسیاں نے جڑیاں اگر ایک بندہ مومن دے اندر پیدا ہو جان گیاں. عن انس عن النبی صلی اللہ علیہ وسلم قال 3 من کن فیہ، فرمایا 3 چیزاں ایسیاں نے جڑیاں اگر بندہ مومن دے اندر پیدا ہو جان گیاں وجد حلاوت الایمان، فرمایا اس نو ایمان دی لذت محسوس ہوئے گی، اس نو ایمان دا لطف آئے گا، ایمان دی لذت محسوس ہوئے گی، ایمان دی چاشنی محسوس ہوئے گی. یعنی ایمان کہ اسی بھی اس کا دعویٰ کرنے کہ اسی بھی ایمان والے ہیں اور الحمدللہ اللہ اور اس کے رسول دوتے کامل ایمان رکھن والے ہیں. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ہر شان و عظمت نو منن والے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عزت کرن والے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا احترام کرن والے، اولیاء کرام دے نال محبت رکھن والے. ایمان اس چیز کا نام ہے. اور آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر 3 چیزاں بندہ مومن دے اندر پیدا ہو جان گیاں تو اس نے ایمان دی لذت محسوس ہوئے گی، ایمان دی لذت محسوس ہوئے گی. مثال کے طور پہ اگر چینی یا شکر کوئی بندہ بیمار ہے، اس نو بخار ہے، اس کا منہ کڑوا ہے، اور اگر وہ چینی اور شکر نو کھائے گا تو اس نو اس دا ذائقہ اچھا نہیں لگے گا، اس نو اس دا ذائقہ جڑا ہے وہ اچھا نہیں لگے گا، اس نو وہ ذائقہ چینی دا بھی کڑوا محسوس ہوئے گا کیونکہ اس دے منہ دا ذائقہ کڑوا ہے. ایک بیمار بندہ، بخار والا بندہ چینی بھی کھائے گا، میٹھی چیز بھی کھائے گا تو اس میں بھی اس کا ذائقہ محسوس نہیں ہوئے گا. لیکن اگر بندہ صحت مند ہوئے، بندہ تندرست ہوئے، اس دے منہ دا ذائقہ ٹھیک ہوئے، اگر میٹھی چیز کھائے گا اس میں میٹھی چیز دا ذائقہ محسوس ہوئے گا. اگر کوئی اور چیز کھائے گا جس طرح دی کوئی چیز دی تاثیر ہوئے گی وہ اس نو کھائے گا کہ اس نو اس طرح دا ذائقہ اور لذت محسوس ہوئے گی. یعنی منہ دا ذائقہ ٹھیک ہونا چاہیے ہے.
بندے دی صحت ٹھیک ہونی چاہیے پھر اس نو ذائقہ محسوس ہوئے گا. لیکن اگر صحت ٹھیک نہ ہوئے اس دا جڑا ہے منہ دا ذائقہ ٹھیک نہ ہوئے تو پھر میٹھی چیز بھی کھائے گا تو اس نو محسوس نہیں ہوئے گی, اس دی مٹھاس محسوس نہیں ہوئے گی. تو ایمان دا ذائقہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا ایمان دی لذت فرمایا اس بندے نو محسوس ہوئے گی جس دے اندر 3 خصلتاں موجود ہوں گی. ایمان دی لذت, ایمان دی مٹھاس اس بندے نو محسوس ہوئے گی جس کے اندر 3 خصلتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا. بخاری شریف کی حدیث سے مبارکہ حضرت انس بن مالک بیان کرتے ہیں عن انس عن النبی صلی اللہ علیہ وسلم قال 3 من کن فیہ وجد حلاوت الایمان. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پیارے صحابے حضرت انس بن مالک بیان کردے نے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دے اندر 3 چیزاں موجود ہون گیاں, 3 خصلتاں موجود ہون گیاں, 3 چیزاں اس دے اندر موجود ہون گیاں. فرمایا وجد حلاوت الایمان, فرمایا اس نو ایمان دی لذت محسوس ہوئے گی, اس دی ایمان دی اس نو مٹھاس محسوس ہوئے گی, ایمان دی اس نو شیرینی محسوس ہوئے گی, یعنی ایمان دی لذت اس نو حاصل ہو جاوے گی. وجد حلاوت الایمان, فرمایا ایمان دی لذت نو او پا لوے گا, ایمان دی حلاوت نو پا لوے گا جس دے اندر 3 چیزاں موجود ہون گیاں. آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلی چیز فرمایا ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما. آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایمان دی لذت تے مٹھاس حاصل کرن واسطے, ایمان دی چس لین واسطے سب تو پہلی چیز جڑی ہے وہ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس نو سارے جہاناں نالو اللہ تے اللہ دے رسول نال زیادہ پیار ہوئے. پہلی چیز جو ایمان دی لذت اور ایمان دی مٹھاس جو حلاوت ایمان جس کے نال نصیب ہوئے گی, نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا پہلی چیز ہے فرمایا ہوئے کہ ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما. فرمایا اللہ اور اس دے رسول تو علاوہ جو کچھ ہے, اللہ اور اس دے رسول تو علاوہ جو کچھ کائنات کے اندر ہے ان ساری چیزاں نالو یعنی سارے جہان نالو ود کے اللہ اور اس دے رسول دے نال بندے نو محبت ہوئے. اگر اللہ اور اس کے رسول دے نال ساری کائنات تو ود کے بندے نو محبت ہوئے گی تو پھر اس نو ایمان دی لذت محسوس ہوئے گی, پھر اس نو ایمان دی حلاوت محسوس ہوئے گی. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت اور اللہ دے نال محبت دا انداز ہے کہ جتھے اللہ اور اس دے رسول دا حکم آ جاوے پھر اتھے باقی ساری چیزاں پیچھے رہ جان, اللہ اور اس دے رسول دا حکم پہلے آ جائے, اللہ اور اس دے رسول دا حکم پہلے آ جاوے. لیکن اگر اسی زبان تو کبھی سنو اللہ دے نال بھی محبت ہے, رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال بھی محبت ہے, لیکن جو جس چیز تو اللہ اور اس دے رسول نے منع فرمایا کام اسی وہ کریے تو پھر ساڈا ایمان جڑا وہ کامل نہیں ہوگا, پھر اسی دعوی محبت دے اندر کامل نہیں, ساڈا دعوی محبت ٹھیک نہیں, پھر سانو ایمان دی لذت بھی محسوس نہیں ہوئے گی, پھر ایمان دی چاشنی اور حلاوت بھی محسوس نہیں ہوئے گی. وہ اس وقت محسوس ہوئے گی جدو اللہ اور اس کے رسول دے نال محبت سب تو زیادہ ہوئے گی. اپنی مرضی آ گئی ایک پاسے اللہ اور اس کے رسول دا حکم آ گیا ہے, اپنی مرضی چھڑ کے اللہ اور اس کے رسول دے حکم نو مقدم رکھیا جائے گا تو پھر ایمان دی لذت محسوس ہوئے گی, ایمان کامل ہو جائے گا. کیونکہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا بندہ اتنی دیر تک ایمان والا ہو ہی نہیں سکتا, اتنی دیر تک کامل ایمان اس کا ہو ہی نہیں سکتا جتنی دیر تک ساری کائنات تو ود کے, ماں باپ تو ود کے, رشتہ داراں تو ود کے, دنیا تو ود کے اللہ اور اس دے رسول دے نال محبت نہیں ہوئے گی. اگر ساری کائنات تو ود کے اللہ اور اس دے رسول دے نال محبت ہو جائے گی تو پھر بندے دا ایمان بھی کامل ہوئے گا, پھر اس نے ایمان دی لذت بھی محسوس ہوئے گی, پھر اس نے عبادت دے اندر بھی لطف آئے گا, پھر اس نو دنیاوی معاملات دے اندر بھی اللہ اور اس کے رسول دا حکم جڑا ہے
وہ مقدم ہوئے گا، اپنی مرضی دنیا دا لالچ سب کچھ پیچھے رہ جائے گا، اللہ اور اس رسول دی مرضی جڑی ہے وہ اس کو مقدم ہوئے گا۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پہلی چیز فرمایا اللہ اور اس رسول دے نال محبت ہوئے سارے جہان تو بن گئے۔ اور دوسری چیز پھر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وَأَن يُحِبُّ الْمَرْءُ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ وَأَن يُحِبُّ الْمَرْءُ لَا يُحِبُّهُ إِلَّا لِلَّهِ۔ فرمایا دوسری چیز جو بندے دے اندر، بندہ مومن دے اندر پیدا ہوئے تو اس نے ایمان دی لذت تے مٹھاس محسوس ہوئے گی، وہ فرمایا دوسری چیز ہے کہ وہ کسے دے نال محبت رکھے تے صرف اللہ دی وجہ دے نال، کسے نال محبت رکھے تے اللہ دی وجہ دے نال، دنیاوی لالچ، دنیاوی عہدہ یا دنیاوی کسے فائدے دے واسطے کسے نال محبت نہ کرے، بلکہ کسے نال محبت کرے تو صرف اس واسطے کرے کہ میں اللہ دی رضا دے وجہ دے نال اس نال محبت کروں۔ تو اللہ دی رضا دی وجہ دے نال کسے نال محبت ہوئے گی کہ وہ اس بندے نال محبت ہوئے گی جڑا اللہ اور اس دے رسول دا پیارا ہوئے گا، جڑا اللہ اور اس کے رسول دے احکامات تے عمل پیرا ہونے والا ہوئے گا، جڑا متقی اور پرہیزگار ہوئے گا۔ یعنی بندہ اگر کسی اللہ والے دے نال محبت کرتا ہے، بندہ اگر کسی دین والے دے نال محبت کرتا ہے، بندہ کسی اہل علم دے نال محبت کرتا ہے، بندہ کسی سید زادے دے نال محبت کرتا ہے، تو اس دی محبت اس وجہ تو ہوئے گی کہ میں اللہ دی وجہ دے نال، اللہ دی رضا دے واسطے اس بندے نال محبت کرنا وا، اللہ دے رسول دی وجہ دے نال اس بندے نال محبت کرنا وا کہ آل رسول ہے، اور اللہ دی وجہ دے نال محبت کرنا وا کہ اللہ دے رستے دے اوتے چلن والا ہے، اللہ دی عبادت اور بندگی کرن والا ہے، متقی اور پرہیزگار ہے، دین والا ہے، دیندار ہے، علم پڑھن پڑھان والا ہے۔ اگر او معیار محبت دا اللہ دی رضا ہوئے تو پھر بندے نو ایمان دی لذت دے مٹھاس محسوس ہوئے گی، اور جڑا بندہ اللہ دی وجہ دے نال، اللہ دی رضا دی خاطر کسے نال محبت کرے گا تو پھر اللہ بدلے دے اندر اس بندے نال محبت کرے گا، بدلے دے اندر اللہ اس بندے دے نال محبت کرے گا۔ مسلم شریف دی حدیث مبارکہ نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا پچھلی امتاں دے اندر ایک شخص، ایک بندہ اپنے گھروں سفر کر رہا، اپنے گھروں نکلیا، سفر دے اتے روانہ ہویا دوسرے پنڈ دے اندر جان واسطے، دوسرے شہر دے اندر جان واسطے، اور آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وہ بندہ گھروں نکلیا کس وجہ دے نال کہ میں جا کے دوسرے شہر دے اندر، دوسرے پنڈ دے اندر، دوسرے مقام دے اتے کسی اللہ والے دے نال ملاقات کر کے آواں، کسی اللہ والے نو میں مل کے آواں، کسی اللہ دے پیارے دے نال، کسی نیک بندے دے نال، کسی اہل علم دے نال، کسی سید زادے دے نال جڑا با عمل سید زادہ ہوئے، میں اس دے نال ملاقات کر کے آواں، یا اپنے پیر و مرشد دے نال ملاقات دے واسطے نکلدا ہے، اور پیر وہ ہوندا جڑا شریعت مصطفیٰ دا پابند ہوئے، جڑا شریعت مصطفیٰ دا پابند نہ ہوئے وہ پیر نہیں ہوندا بلکہ پیڑ ہوندا ہے۔ مرشد اور پیر ہمیشہ وہ ہوندا جڑا شریعت مصطفیٰ دے اوتے چلن والا ہوئے۔ اگر خود وہ شریعت مصطفیٰ دا پابند ہوئے گا تو خود وہ جنت دے راستے دے اوتے ہوئے گا، پھر وہ صراط مستقیم دے اوتے ہوئے گا، تو پھر جڑا اس دے نال اپنا دامن جوڑ لوے گا وہ اپنے مرشد دے پیچھے پیچھے وہ بھی جنت دے اندر چلا جائے گا۔ لیکن اگر پیڑ صاحب ہون، پیڑ صاحب جنہوں نہ دین نہ شریعت دا پتہ ہوئے، نہ نماز دے کدی نیڑے گئے ہون، نہ شریعت دے احکامات دا پتہ ہوئے، تے او جدو خود ہی صراط مستقیم تے نہیں، خود ہی جنت والے راستے تے نہیں، خود ہی رحمان والے راستے تے نہیں، خود اگر شیطان والے راستے تے وے تو جڑا او دے نال وابستہ ہوئے گا وہ پھر شیطان والے راستے تے جائے گا، رحمان والے راستے تے نہیں جائے گا۔ یعنی ہمیشہ اپنا دامن ایسے لوگاں دے ہاتھ دے اندر دیتا جائے جڑے شریعت مصطفیٰ دے پیرا دین والے ہوں، شریعت مصطفیٰ دے عمل کرن والے ہوں، انہاں دا اٹھنا بیٹھنا ہر قول ہر فعل شریعت مصطفیٰ دے مطابق ہوئے، ایسے لوگاں دے ہاتھ دے اندر اگر ہاتھ دیتا جائے گا
تے پھر اللہ بھی فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، فرمایا وہ سچے لوگ نے انہاں دے نال ہو جاؤ، اگر انہاں دے نال ہو جاؤ گے تے جس رستے تے او چلن گے تسی بھی اس رستے تے چل کے جنت دے اندر چلے جاؤ گے۔ تو اگر اللہ دے نیک بندیاں دے نال، ایسے پیر و مرشد دے نال یا ایسے اللہ دے ولی دے نال محبت ہوئے جڑا شریعت دے مصطفیٰ دا پابند ہوئے اور بندہ اس دی ملاقات واسطے جاوے یا کسی عالم دین دی ملاقات واسطے جاوے یا کسی نیک بندے دی ملاقات دے واسطے جائے، اپنے گھر تو سفر کر کے روانہ ہوئے، اس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کی بشارت عطا فرمائی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وہ بندہ پچھلی امتاں دے اندر اپنے گھر تو نکلیا دوسرے شہر دے اندر جان واسطے، دوسرے مقام دے اتے جان واسطے اور اللہ دے نیک بندے دے نال ملاقات کرن واسطے اپنے گھر دے وچوں روانہ ہویا۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں گھر دے وچوں نکلیا رستے دے اندر اس نوں ایک بندہ ملیا، ایک شخص ملیا اور وہ پوچھدا اس بندے دے کولوں اے جان والیا کدھر دا ارادہ ہے، کیڑے پاسے تو جا رہا وے، کس مقام دے اتے جو جا رہا وے؟ وہ کہن لگا میں دوسرے شہر دے اندر جا رہا ہاں، فلاں بندے دی ملاقات دے واسطے جا رہا ہاں، فلاں بندے نوں میں ملن دے واسطے جا رہا ہاں۔ وہ بندہ جڑا اس نوں رستے دے اندر ملیا وہ پوچھدا تو اس بندے نال ملاقات کرنی ہے، ملاقات دی وجہ کی ہے، کس وجہ دے واسطے تو ملاقات کرن واسطے جا رہا ہے؟ کیا کوئی دنیا دا لالچ ہے؟ کیا کوئی دنیا دا مطلب ہے؟ کیا کوئی دنیا دا لالچ جس وجہ دے نال ملاقات کرن واسطے جا رہا ہاں؟ کیا کسی دنیا دے کم کاج دے واسطے جا رہا میں؟ وہ بندہ کہندا ہے کہ میں دنیا دے واسطے نہیں جا رہا، میں اس بندے دے نال اللہ دی وجہ تو محبت کرنا وا۔ وہ بندہ اللہ دا پیارا ہے، اللہ دا نیک بندہ ہے، وہ ولی اللہ ہے، میں اللہ دی وجہ دے نال اس دے نال محبت کرنا وا، میں اس واسطے اس دی ملاقات واسطے جا رہا وا۔ آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا او جڑا بندہ رستے دے اندر ملن والا پوچھتا کیا اس دا کوئی تیرے تے احسان ہوئے جس احسان دے بدلہ چکان واسطے تو جا رہے ہوئے؟ وہ بندہ کہندا نہیں میرا اس دا میرے تے کوئی احسان بھی نہیں، کوئی دنیاوی لالچ بھی نہیں، کوئی دنیا دا جڑا ہے وہ مینوں اس دے نال مطلب بھی نہیں، میں صرف اللہ دی رضا دے واسطے اس نال محبت کرنا وا۔ تو اللہ رب العالمین نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وہ بندہ جڑا رستے دے اندر ملیا ہے وہ کہندا اے رستے دے وچ جان والیا اس اللہ دے بندے دے نال ملاقات کرن واسطے سفر کرن والیا میں کوئی عام بندہ نہیں، انی رسول اللہ الیک، میں اللہ دا بھیجیا ہویا فرشتہ وا، اللہ نے مینوں تیرے نال بھیجیا ہے۔ اور اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا ہے اس بندے نوں بشارت تے خوشخبری دے کے آؤ جڑا اللہ دی رضا دے واسطے میرے بندے نال محبت کردا ہے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا وہ فرشتہ اس بندے نوں کہندا ہے ان اللہ قد احبک کما احببتہ فیہ۔ آقا نے فرمایا وہ بندہ وہ فرشتہ کہندا ہے بندے جویں تو اللہ دی رضا دے واسطے اس بندے نال محبت کرنا میں اللہ تیرے نال محبت کردا ہے۔ یعنی بندہ اللہ دے واسطے کسے نال محبت کرے، اللہ دے واسطے، اے نہیں کہ میں کسے وکیل صاحب نال محبت کراں، وکیل صاحب نال میں تعلق بناواں کہ کل نوں کوئی کیس ہوئے گا تو میری اس دن آسانی ہوئے گی، کسے تھانے دار نال تعلق ہوئے، کسے تھانے دار نال محبت ہوئے کہ کل نوں کوئی مینوں پریشانی پڑے تھانے دار مینوں کم آئے، کسے ایم پی ایم اے نال محبت ہوئے، اس وجہ دے نال لوگ کردے نے کہ کل نوں کوئی پریشانی ہوئے تو ساڈی اس واسطے آسانی پیدا ہو جائے گی۔ لیکن اگر اللہ دے واسطے محبت ہوئے گی تو اللہ دے نیک بندیاں دے نال، کیونکہ اتنے دنیا کا کوئی لالچ نہیں ہوگا۔ آقا نے فرمایا اس شخص نو اللہ دی طرفوں یہ بشارت دیتی جائے گی کہ جس طرح تو اللہ دی رضا دے واسطے اس بندے نال محبت کرنا میں اللہ فرما رہا ہے کہ اے بندے تو میرے بندے نال محبت کرنا میں تیرے نال محبت کرنا۔ اور پھر دوسری ایک حدیث مبارکہ جو طویل حدیث مبارکہ ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بروز محشر جدو کسی چیز دا سایہ نہیں ہوئے گا اس وقت اللہ دے عرش دا سایہ ہوئے گا اور کچھ لوگ ہون گے جنہوں اللہ عرش دا سایہ عطا فرمائے گا۔ فرمایا انہاں لوگاں دے وچوں او بھی دو لوگ ہون گے جڑے دنیا دے اندر صرف ایک دوسرے نال اللہ دی رضا دے واسطے محبت کرن والے، اللہ دی رضا دے واسطے محبت کرن والے۔
اللہ دی رضا دے واسطے ایک دوسرے نال محبت اور پیار رکھن والے ہون گے. یعنی نیک بندیاں دے نال محبت اور تعلق یہ دنیا دے اندر بھی فائدہ ہے اور اس تعلق دا آخرت دے اندر فائدہ ہوئے گا. جدوں لوگ ایک دوسرے دے دشمن ہو جان گے، بھائی بھائی دا دشمن ہو جاوے گا، باپ بیٹے دا واقف نہیں رہے گا، اس وقت ماں اپنی اولاد نو تو غافل ہو جائے گی، اس وقت کوئی کسی نو نیکی نہیں دے گا. اس وقت بھی اگر کسی دی محبت کم آوے گی تو اللہ دے نیک بندیاں دی محبت کم آوے گی. تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ 3 چیزاں جس کے اندر پیدا ہو جان اس نو ایمان دی لذت اور حلاوت محسوس ہوئے گی. پہلی فرمایا ساری کائنات تو ود کے اللہ تے اس دے رسول نال محبت ہو. ساری کائنات تو ود کے، ساری کائنات تو زیادہ اللہ اور اس دے رسول دے نال محبت ہوئے. اور دوسرا چیز فرمایا کہ دنیا دے اندر کسی نال محبت کیتی جائے تو صرف اللہ دی رضا دی خاطر. دنیا دے اندر کسی نال محبت ہوئے تو صرف اللہ دی رضا دی خاطر. اور تیسری فرمایا وَأَن يُكْرِهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ كَمَا يُكْرِهُ أَن يُقْذَفَ فِي النَّارِ. تو فرمایا جڑا بندہ پھر ایمان دے اندر آ جائے تو ایمان تو واپس کفر دے وال لوٹنا اس نو اس طرح ناپسند ہوئے جس طرح بندہ اگ دے اندر جانا ناپسند کرتا. اگ دے اندر جانا ناپسند کرتا، اس طرح ایمان دے اندر بندہ پختہ ہو جائے، ایمان دے اندر بندہ اس طرح کامل ہو جائے کہ دنیا دی کوئی طاقت اس دے ایمان نو متزلزل نہ کر سکے، اس چیز نو ناپسند کرے کہ میں ایمان تو ہٹ کے کوئی کفر والا کام کرا، میں ایمان تو ہٹ کے کفر دے اندر پھر جاوا، اور اس طرح ناپسند کرے جس طرح بندہ اگ دے اندر جانا ناپسند کرتا. اج دنیا دے اندر جتھے دنیا دے ڈاکو، دنیا دے مال دے ڈاکو، دنیا دی دولت دے ڈاکو موجود نے، اتھے ایمان دے ڈاکو موجود. مختلف لبادے اوڑھ کے، مختلف لبادے اپنا کے، مختلف صورتاں اپنا کے اور مختلف شکلاں بنا کے لوگاں دے ایمان دے اتے ڈاکا مارا. کوئی کسے شکل دے اندر، کوئی کسے صورت دے اندر، کوئی کسے نو صحابہ دی محبت تو دور کر رہا ہے، کوئی کسے نو اہل بیت دی محبت تو دور کر رہا ہے، کوئی کسے نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت تو دور کر رہا ہے، کوئی کسے نو اللہ اور اس کے رسول دے رستے تو ہٹا کے دنیا اور شیطان دے رستے دے اتے چلا رہا ہے. یہ مختلف قسم دے ڈاکو نے ایمان دے ڈاکو، ایمان دے ڈاکو نو بندیاں دے ایمان خراب کر دے. تو ایمان دے اندر بندے نو اس طرح مضبوط ہونا چاہیے کہ دنیا دا کوئی لالچ، دنیا دا کوئی شعبدہ باز ایمان نو متزلزل نہ کر سکے. نہ اللہ اور اس کے رسول دے بارے بندے دا ایمان کمزور ہوئے، نہ صحابہ دے بارے ایمان کمزور ہوئے، نہ اہل بیت دے بارے ایمان کمزور ہوئے. انہاں سب دے نال محبت اور عقیدت. اور اگر کوئی کسی ایک دا نام لے کے دوسرے تو دور کر رہا ہے، صحابہ دا نام لے کے اہل بیت تو دور کر رہا ہے، تو سمجھو یہ بھی ایمان دا ڈاکو ہے. اگر کوئی اہل بیت دا نام لے کے صحابہ تو دور کر رہا ہے، سمجھو یہ بھی ایمان دا ڈاکو ہے. اور اگر کوئی اللہ دا نام لے کے اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی محبت تو دور کر رہا ہے، سمجھو یہ بھی ایمان دا ڈاکو ہے. اس چیز نو ناپسند کرو، انج ناپسند ہوئے جی بندہ اگ دے اندر جانا ناپسند کرتا، انج ایمان تو ہٹ کے کسی کفر والے کام دے اندر جانا. اچھا اکثر معاشرے دے اندر نوجوان طبقہ دنیا دے لالچ دے اندر آ کے، یورپ دے باہر دے ویزے دے لالچ دے اندر آ کے اپنے ایمان دا سودا کرتے ہیں. قادیانیاں اور مرزیاں دے چنگل دے اندر پھنس کے، قادیانیاں اور مرزیاں دے دامے فریب دے اندر آ کے جی تسی ساڈے مرزے نو مان لو، اسی تانوں باہر دا ویزا بھی دیواں گے، تہاڈا کاروبار بھی ہوئے گا، تہاڈی شادی بھی کرواواں گے، بڑے بڑے عجیب لالچ دے کے. اور کئی نوجوان کہندے نے جی چلو فارم تے لکھ دین نال کی ہوئے گا، دلوں تے سے ایمان والے ہاں. نہیں، ایمان دا بندے دا کمزور ہو جاندہ جدو دنیا دے لالچ دے اندر آ کے ایمان دا سودا. تو دنیا دا کوئی لالچ، کاروبار دا لالچ ہوئے، ویزے دا لالچ ہوئے، شادی دا لالچ ہوئے، کسی بھی قسم دا لالچ ایمان تو بد کے نہیں ہونا چاہیے. اپنے ایمان
اپنے ایمان کے اتنے مضبوط اور قائم رہنا چاہیے کہ دنیا کا کوئی لالچ بھی سانو اپنے ایمان تو ہلا نہ سکے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین نو میں پہلے عرض کیتا تکلیفاں بھی پہنچائیاں گئیاں، انہوں نے ماریا بھی گیا، تشدد بھی کیتا گیا، انہوں نے شہید بھی کیتا گیا، انہوں نے سختیاں بھوک پیاس کی سختی دیتی گئی، انہوں نے اتنی ظلم انہوں نے اتنے کیتے گئے، لیکن صحابہ جدوں محبوب دے غلام ہو گئے پھر اپنی جاناں قربان کر دیا، پھر ایمان تو پیچھے ہٹ گئے، پھر ایمان دا سودا نہیں کیتا۔ تو ایمان کامل، ایمان دی حلاوت، ایمان دی لذت اس بندے نو محسوس ہوئے گی، وہ پھر ایمان دے اندر پختہ ہوئے گا، پھر اس ایمان دے اندر وہ کوئی بھی فعل کرے گا، کوئی بھی عمل کرے گا، نماز پڑھے گا، روزہ رکھے گا، کوئی بھی کرے گا، پھر اس کا سکون آئے گا، اس کا لطف آئے گا، اس کی لذت اور مٹھاس اور شیرینی محسوس ہوئے گی۔ جس طرح صحت مند بندے نو چینی دی مٹھاس محسوس ہوندی ہے، بیمار بندے نو چینی دی مٹھاس محسوس نہیں ہوندی، اگر بندہ ایمانی طور تے صحت مند ہوئے گا تو پھر اس نے ایمان دی لذت بھی آئے گی، پھر ایمان دا سرور بھی آئے گا، پھر اس نے عبادت کے اندر بھی لذت آئے گی، پھر اللہ اور اس کے رسول دی طرفوں اس دے کرم بھی ہوئے گا۔ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس دے اپنی خصوصی نظر کرم بھی فرمان گے، جڑے سب کچھ اللہ اور اس کے رسول دے واسطے چھڈن گے، اور اللہ اور اس کے رسول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس نو ساری کائنات تو پیارے ہوں گے۔ تو اللہ رب العالمین احکم الحاکم سنو ایمان دے اندر کامل اور مکمل ہون دی اللہ توفیق عطا فرمائے، اور اللہ اور اس کے رسول دے نال ساری کائنات تو بد کے محبت اور پیار دے اللہ توفیق نصیب فرمائے۔ آمین وما علیہ الا البلاغ۔